قرآن کے اندر وجاؤوا اباهم عشاء يبكون فرمایا آئے رات دے ٹائم دھیرے دے ویلے آئے حافظ صاحب فرماندے سن سر تے باواں رکھیاں ہویاں ہاڑے پاندے ہوئے تے کرلاندے تے روندے ہوئے آئے او یبکون روندے ہوئے آئے کہندے نے ابو جی ساڈے ویرے نوں تے بگیاڑی کھا گیا سی سیر سپاٹے اندر دور نکل گئے پچھو آئے تے بگیاڑ کھا گیا واہ واہ برادران یوسف کتنے بھوڑے لوگ سو حضرت یعقوب علیہ السلام نے بھیڑیے دا خدشہ ظاہر کیتا گل سمجھتے پے ہو نا بھیڑیے دا بگیاڑ دا خدشہ ظاہر کیتا انہاں نے ویاہ کے اوہی گل بنا لی جیڑی گل حضرت یعقوب نے کیتی سی اوہی گل بنا لی جی گل بنانی سی تے کسے پاکستانی نوں نال رکھ لیندے 3500 نویاں گلاں ہور جھوٹ جوڑ لیندا ہاں جی ساری سمجھ آ گئی نا ہاں جی انہاں نے بیچارے ایڈے بھولے پیغمبر زادے سن نا فطرت تے انہاں دی بڑی نیک سی نا فطرت تے اچھی سی نا انہاں نوں نویں گل ہی نے بنانی آئی کوئی اللہ اکبر اللہ اکبر جی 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 اور جناب حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نے کرتا لے لیا کہندے نے خون لگیا ابو جی اے ساڈے ویر دا خون ہے ہے جی کرتا لے لیا تے پھولنا شروع کیتا پھولدیا ایک نقطہ لبیا کہندے نے جدوں میرے بیٹے یوسف نو بھیڑیا کھان لگیا سی کیا انہیں کرتا گلوں لا لیا سی پھر کہندے نے اوئے اوئے کرتا پھاڑنا بھول گئے وہ بھول گئے اللہ اکبر لو حل بنائی راز آؤٹ ہو گیا بڑے پریشان ہوئے ہے جی ایتھے بابا جی لکھ دینے نا تسی کہو بگیاڑا کھادا یوسف بدر منیرا کرتا کی میرے سلامت کیوں نہ ہویا جے لیرا اے بگیاڑ تو ساڈے نالوں نکلیا بہت نیارا کرتے دا بے ادب نہیں ہویا یوسف کھا گیا سارا وجاؤ علی قمیصہ بدم کذب قال بل سولت لکم انفسکم امرا فصبر جميل والله المستعان على ما تصفون ادا ترجمہ مولی دل پذیر رحمت اللہ علیہ نے کمالاں کر دیاں میری دو گھنٹیاں دی تقریر ایک منٹ اندر سمیٹی ہے کہندے نے بارا فیل تو ساڈے کولوں کرنے دے وچ آیا اے پر نفساں گیر تو سانو ہولا کر وکھلایا قال بل سولت لکم انفسکم امرا ایدہ ترجمہ جے کہندے نے جی بھارا فیل حضرت یعقوب علیہ السلام دی گالو شیران چ لکھ دینے بھارا فیل تو ساڈے کولوں کرنے دے وچ آیا اے پر نفساں گھیر تو سانو ہولا کر دکھلایا کیتی کار تساں او جیڑی نفس تہاڈے چاہی دیسی صبر جمیل سانو خالق پاک الہی وچ مصیبت صبر گواون غیراں دے در جاون خالق دا دربار بھلاون کدی مراد نہ پاون جے کر حاضر رب ول ہندے صبر جمیل کمان دے
وانگ نبی یعقوب حران دے کیویں مراد نہ پان دے میرے پیارے ویرے درس یا پھر جیوں کر صبر جمیل کما ادھر ویکھے نا صبر جمیل یعقوب نبی دا وچ کتابیں آوے جو کوئی صبر جمیل کماوے او سیدھا جنت جاوے فصبر الجمیل حدیث دا ٹکڑا ہے وصبر ثواب الجنہ صبر دا بدلہ اللہ نے کی رکھے ہے ہاں جی ایسا جی یا پھر جوں کر صبر کمایا نبی محمد پیارے ایسا صابر ہور نہ کوئی اندر عالم سارے پس صبر الجمیل واللہ المستعان علی ما تصفون